دے غلام نبی پاک علیہ الصلوۃ والسلام خالق کائنات نے جڑی کتاب عطا فرمائی اس کتاب کے چند الفاظ پڑھنا چاہنا خالق کائنات نے قرآن مجید برہان رشید کلام قدیم دے اندر اعلان ارشاد فرمایا اپنے محبوب کی صفتاں نو بیان فرما دے ہویا تیرے تے میرے لجپال آقا کریم علیہ الصلوۃ والسلام دی محبت دا اظہار فرما دے ہویا رب العالمین نے قرآن مجید برہان رشید دے اندر اے پیغام اعلان ارشاد فرمایا مما کائنات نے فرمایا دنیا والوں سن لو میرا محبوب سراپا رحمت بن گیا میرا محبوب سراپا رحمت بن گیا امام الانبیاء دے غلامو تیرے تے میرے لجپال آقا کریم علیہ الصلوۃ والسلام نو اے اللہ خالق کائنات نے پیغام عطا فرمایا زبان مصطفیٰ کلام خدا نے زبان مصطفیٰ دیے خالق کائنات نے فرمایا محبوبہ انہاں لوگوں نو پیغام دے رہے یا اللہ کی پیغام دینا فرمایا میں پیغام پیا دے رہا تو ارسال فرما دے یا اللہ کی پیغام دینا فرمایا محبوبہ فرما دے انی رسول اللہ الیکم جمیعا کوئی بندہ پریشان نہ ہوئے فرمایا کوئی بندہ پریشان نہ ہوئے جڑا دامن مصطفیٰ نال وابستگی اختیار کرے گا سی جنت عطا فرما دے